بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ جدوں واقع ہون والی یعنی قیامت واقع ہووے گی، اوہدے واقع ہون وچ کوئی جھوٹ نہیں۔ ہیٹھاں کرن والی، کتیوں اتے چکن والی۔ جدوں دھرتی سخت ہلائی جاوے گی، سخت ہلانا، تے پہاڑ چکنا چور ہو جان گے، ٹٹ ٹٹ کے، فیر کھلری ہوئی گھٹا بن جان گے، تے تہاڈیاں تن قسماں ہو جان گیاں۔ سو سجے ہتھ والے، کیا خوش نصیب نیں سجے ہتھ والے، تے کھبے ہتھ والے، کیسے بدنصیب نیں کھبے ہتھ والے۔ تے مورھیاں تاں مورھے ہی رہنا۔ اوہ اللہ دے مقرب نیں، نعمتاں والے باغاں وچ، اگلیاں چوں اک جماعت تے پچھلیاں چوں تھوڑے جیہے، سونے جواہراں دے جڑاؤ تختاں تے تکیہ لا کے آمو سامنے بیٹھے ہون گے۔ آل دوالے پھردے ہون گے، رہن سدا نڈھے۔ کوزے تے صراحیاں تے نپ کے بھرے پیالے لے کے جیہڑے وگدی شراب دے، اوہدے نال نہ سر پیڑ ہووے گی تے نہ اوہ بہکن گے۔ تے انج دے میوے جنہاں نوں اوہ پسند کرن گے، تے پکھیرواں دا گوشت جیہدا اوہ چاہن گے، تے موٹے نیناں والیاں مہا گوریاں حوراں، غلاف وچ لکوئے ہوئے موتیاں وانگوں۔ صلہ اوہناں دا جیہڑے اوہ عمل کردے رہے۔ اوہ اوس جنت وچ نہ بیہودگی سنن گے تے نہ کوئی گناہ دی گل۔ ہاں، پر ایہہ بول، سلام اے، سلام اے۔ تے سجے پاسے والے، کیا خوش نصیب نیں سجے پاسے والے۔ اوہ کنڈیاں بغیر بیریاں وچ ہون گے، تے تہہ بہ تہہ کیلیاں وچ، تے لمیاں چھاواں ہیٹھاں، تے وگدے پانی دے آبشاراں وچ، تے وافر میوے جیہڑے نہ کدی مکن گے، یعنی سدا بہار، تے نہ اوہناں توں روک ٹوک ہووے گی، تے اچے وچھونیاں وچ۔ بے شک اسی اوہ عورتاں پروان چڑھائیاں نویں سرے پیدا کرنا، سو اسی اوہناں نوں کنواریاں بنا دتا۔ من موہنیاں اکو ہان دیاں۔ سجے ہتھ والیاں لئی اک جماعت اگلیاں وچوں تے اک جماعت پچھلیاں وچوں، تے کھبے ہتھ والے، کیہے بدحال نیں کھبے ہتھ والے۔ اوہ ساڑ دی لو تے ابلدے پانی وچ ہون گے، تے شاہ کالے دھوئیں دی چھاں تھلے۔ نہ اوہ ٹھنڈا تے نہ کوئی سکھ دین والا۔ بے شک اوہ ایہدوں پہلوں لاڈی پلے سن، تے اوہ بڑے وڈے گناہ یعنی شرک تے اڑے رہندے سن۔ تے اوہ کہندے سن، بھلا جدوں اسی مر جاواں گے تے اسی مٹی تے ہڈیاں ہو جاواں گے، تے بھلا اسی بے شک ضرور دوبارہ ٹھالے جاواں گے؟ بھلا اسی تے ساڈے اگلے وڈکڑے وی؟ اے نبی، تسی فرما دیو، بے شک اگلے وی تے پچھلے وی ضرور اک معلوم دیہاڑے دے مقررہ وقت تے سبھے اکٹھے کیتے جان گے۔ مڑ کے بے شک تسی اوہے گمراہو، جھٹلان والیو۔ تسی طور دے رکھ چوں ضرور کھان والے ہووو گے۔ فیر اوہدے نال ہی اپنے ڈھڈ نوں بھرو گے۔ فیر اوہدے توں ابلدا پانی پین والے ہو۔ فیر تریہہ مارے اٹھاں دے پین وانگر پین والے ہو۔ ایہہ حساب والے دن اوہناں دی پرون چاری ہووے گی۔ اسی تہانوں پیدا کیتا، فیر تسی دوبارہ اٹھنا سچ کیوں نہیں مندے؟ بھلا تسی غور کرو، جیہڑی منی تسی ٹپکاندے ہو، بھلا تسی اوہنوں پیدا کردے ہو یا اسی اوہدے خالق ہاں؟ اسی تہاڈے وچکار موت دا ویلا وتھیا اے تے اسی عاجز نہیں ہیگے، قادر ہاں ایس گل تے بھئی تہاڈی تھاں تہاڈے ورگی ہور مخلوق لے آئیے تے تہانوں نویں سرے توں انج دی شکل وچ پیدا کریے جیہنوں تسی نہیں جاندے۔ تے بلا شبہ یقیناً تہانوں پہلی پیدائش دا علم ہو چکیا اے، فیر تسی دھیان کیوں نہیں کردے؟ بھلا فیر تسی ویکھو، جو کجھ تسی بیجدے ہو، بھلا اوہنوں تسی اگاندے ہو یا اسی ہاں اگان والے؟ جے اسی چاہیے، اوہنوں لازمی تیلا تیلا کر دئیے، فیر تسی حیرت نال گلاں بناندے رہ جاؤ۔ بے شک سانوں تے جھٹی پا دتی گئی۔ نہیں، سگوں اسیں بدنصیب آں۔ بھلا فیر سوچو، اوہ پانی جیہڑا تسیں پیندے او، بھلا اوہ تسیں بدلاں وچوں اتاریا اے یا اسیں اتارن والے آں؟ جے اسیں چاہیے تاں اوہنوں کھارا کر دئیے، فیر تسیں شکر کیوں نہیں کردے؟ بھلا تسیں سوچو، اوہ اگ جیہڑی تسیں بالدے او، بھلا اوہدا رخ تسیں پیدا کیتا اے یا اسیں آں پیدا کرن والے؟ اسیں اوہنوں اک وڈی یاد دہانی تے راہیاں واسطے ورتن دی شے بنایا اے۔ سو تسیں اپنی عظمت والے رب دے ناں دی تسبیح کرو۔ فیر نہیں، مینوں قسم اے تاریاں تے ڈگنے دی تھاواں دی۔ تے بنا شک تسیں سمجھو تے ضرور ایہہ بڑی وڈی قسم اے۔ بنا شک ایہہ قرآن یقیناً بہت عزت والا اے، اک سانبھی ہوئی کتاب وچ، جیہنوں کوئی نہیں ہتھ لاؤندا سوائے پاکیزہ فرشتیاں دے۔ ایہہ رب العالمین ولوں اتاری ہوئی اے۔ بھلا فیر تسیں ایس کلام توں بے دھیانی کرن والے او؟ تے تسیں اپنا حصہ ایہہ ٹھہراندے او بئی تسیں اوہنوں واقعی جھٹلاندے او۔ فیر کیوں نہیں، جدوں اوہ روح سنگھ تیکر اپڑ جاندی اے تے تسیں اوس گھڑی ویکھدے ہوندے او۔ تے اسیں تہاڈے نالوں اوہدے بہتے نیڑے ہوندے آں، پر تسیں ویکھدے نہیں۔ فیر جے تسیں کسے دے غلام نہیں تے کیوں نہیں اوس روح نوں پرتا لیاؤندے، جے تسیں سچے او؟ سو جے اوہ نیڑکیاں دے وچوں ہویا، فیر اوہدے لئی سکھ تے مہک والے پھل تے نعمتاں والا باغ اے۔ تے پر جے اوہ سجے پاسے والیاں وچوں ہویا، فیر آکھیا جاوے گا، تیرے لئی سلامتی اے، توں سجے پاسے والیاں وچوں ایں۔ تے پر جے اوہ جھٹلاؤن والے گمراہاں وچوں ہویا، فیر ابلدے پانی نال خاطر ہووے گی تے اوہنوں دوزخ وچ واڑیا جانا اے۔ بے شک ایہی لازمی یقینی حق اے۔ سو تسیں اپنے عظمت والے رب دے ناں دی تسبیح کردے رہوو۔